تبلیغ زمان پیغمبر مشن دے، تبلیغ دے اسلام دعوت دے، تبلیغ زمان پیغمبر مات پر میراث کے سپیخے دے، تبلیغ زمان کی دنا، تبلیغ زمان کار دے، تبلیغ زمان دنیا دا، تبلیغ زمان جنت دے، تبلیغ بانی رجا، لارا ان کی کم پابندی شی لگو لے، تبلیغی گشتنا بھائی، تبلیغی وفود بھائی، تبلیغی نصاب بھائی، تبلیغی تعلیم بھائی، تبلیغی مرکزنا بھائی، تبلیغی دورا بھائی، او دا ٹول پاکستان با دا تبلیغ دا پاری جماعت اسلامی دا تبلیغ مفاقیز دے جماعت اسلامی دا ریوان دا مرکز نگہبان دے جماعت اسلامی دا تبلیغ دا کشکنو او دا تبلیغ دا بسترے دا غیر پاسوان دے او دی جماعت اسلامی موجودی دا پاکستان پا خاربا دا تبلیغ آگانے دا بہت انشاءاللہ موجودی درو جماعت اسلامی ستاسو دا حقوقو دا دنیای ترکے خبر ہم کئی او ستاسو دا عقیدے او دا قرآن او دا اسلام او دا جماعت او دا مدرسے خبر ہم کئی درو را پاسوا دا ملکی غلامان پا پاکستان مسلط دی انجمن غلامان امریکا انجمن غلامان اوباما دا پا پاکستان بانے مسلط تھی آغا خلق حکومت دے پا پاکستان بانے جاغی مکی تخبلا کعبہ نوائی امریکی تخبلا کعبہ وائی دو چکل داغا خلق رو نیو آغا داغی خلقنا پل مال دیگا خیلتنا رو باسو او پیا دا خلق چا غلامان ربن کنی غلامان امامنی دا پاکستان دیگا سباکو او غلامان مصطفیٰ عاشقان مصطفیٰ نظام مصطفیٰ پدی وطن کراولو ندا وطن با بیا ترقی کئی